السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے جی۔ اور جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تے اسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے ہاں اور میں کردی پئی دوپہر دے کھانے دی تیاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا مرچ کٹ لئیے، سبز مرچ پیس لینے آں۔ اور جی تھوڑا دھنیا پیا سی، کیونکہ سبزی والا تے آیا کوئی نہیں۔ میں کہیا چلو ایہنوں بنا لینے آں، جنا کو ہے تھوڑا کٹ لینے آں۔ سبزی والا آندا اک تے جا کے شام دے ٹائم۔ اور جی اسی بنان لگے آں جی آلو والے پراٹھے۔ ساڈا ہو گیا جی دوپہر the time. میں کہیا اپنا ولاگ سٹارٹ کردے آں۔ اور یہ دیکھیں جی، آلو میں نا ابال کے اور چھل کے رکھ لئے سی۔ اور میں کہیا تھوڑی سبز مرچ کٹ کے ایہہ پاواں گے، باقی مصالحے پاواں گے، لال مرچ، نمک وغیرہ۔ ایہدے نال کہ مرچ تھوڑی جیہی تیز ہو جاندی ہے، ذرا کراری ہو جاندی ہے سبز مرچ دے نال نا۔ تے میں کہیا ہن بس پیس کے ایہنوں فیر اگ بالدے آں، کیونکہ جیہڑی اگ بالی سی آلوآں واسطے اوہ تے بجھ گئی ہے۔ ہن دوبارہ بالدے آں اگ۔ آٹا گن کے رکھیا ہویا وا اور بنانے آں جی آلو والے پراٹھے۔ میں ہن کٹدی پئی آں جی آلو، کیونکہ ہری مرچ جیہڑی اوہ میں کٹ لئی، پیس لئی سی، اوہ میں کولی چ کڈھ لئی ہے۔ یہ دیکھیے، ہن ندیم لاگے بہہ کے آلو کھا رہے۔ اور جی میں روٹی بنان لگ گئی ہاں جی، اک روٹی میری بن گئی ہے۔ ایہہ دیکھیے، یہ جی آلو والا پراٹھا۔ ہن دوسری روٹی بنا رہی ہاں، آلو پا رہی ہاں میں، ٹکیاں بنا رہی چھوٹی چھوٹیاں۔ اور جی دہی وی آ گیا ہے، یہ دیکھو، کیونکہ آلو والی روٹی نال دہی نال کھائی دی، چٹنی نہیں بنائی دی۔ دہی دے وچ چینی پا کے مٹھا دہی بنا لئی دا ہے اور فیر آلو والی روٹی نال کھاؤ، بہت مزہ آندا ہے۔ پانی پانا۔ وی بڑے احتیاط نال بنانی پیندی، کیونکہ آلو زیادہ پیسی تے نہیں نا، کٹی تے نہیں زیادہ۔ اوہ فیر نا بہتا ہی حلوہ جیہا بن جاندی ہے۔ بسم اللہ۔ ایہہ اج منیب دی پسند۔ کافی دناں دا کہہ رہیا سی، "مما آلو والے پراٹھے بناؤ۔" تے جی میں کہیا چلو اج بنا لئیے۔ بسم اللہ۔ آ جس بہن بھائی نے کھانے آ جی آلو والے پراٹھے اور نال دہی۔ میں ٹھوکدی پئی سی جی شاپر دا کل، کیونکہ ہوا چلن ڈئی سی نا، شاپر اتر گیا۔ اک کل لاواں گے ایتھے نیچے، فیر ایہہ کہ کل نہیں اترے گا۔ اور صبح دی ماشاءاللہ لگی سی دھپ، لیکن ایہہ کہ ہن نا دھپ ذرا نیویں نیویں ہو گئی ہے، بدل جیہے ہو رہے نیں۔ آہ کی لئی پھرنے؟ واہ جی۔ Tape, tape. اکو ساؤنڈ۔ ویکھو کڈا وڈا ساؤنڈ ہے۔ بند ہو گیا۔ ہے چھوٹا جیہا ہی، تیری آواز دیکھ تے کھڑاک دیکھ۔ اچھا، میں کہہ رہی پتہ نہیں کتھوں اینی آواز آن ڈئی آ۔ میں کہیا پتہ نہیں پرے کسے نے لائی ہے تے ایہہ نہیں پتہ کہ باہر کیہدی ہے، ایہدی نائی دی۔ اچھا، ایہہ ساڈے سامنے ہے نا دکان نائی دی، ہن بند کر دو ہن۔ تے اوہ اوہناں لیا کے رکھیا چھوٹا جیہا ساؤنڈ، تے آواز دیکھو کنی ہے ایہدی۔ تے اوہ باہر کتے لے کے بیٹھے تے لے کے اندر آ گئے۔ میں کہیا پتہ نہیں کتھوں آواز آ رہی ہے، اینی تیز آواز۔ دیکھ لو، چھوٹی جنی چیز، آواز دیکھو کنی ہے جی۔ اور میں کہہ رہی سی، میں کہیا ساڈیاں نا پاتھیاں مک گئیاں نیں کہ پرسوں چوتھ لیاندیاں سی تھوڑیاں جیہیاں۔ تے ہن میں کہیا پتہ کردی، ادھروں پتہ کیتیاں سی محلے وچوں، جتھوں اگے اقرا لے کے گئی سی، تے ادھروں ملیاں کوئی نہیں۔ میں کہیا ذرا کم کر کے نا گھر دا تھوڑا جیہا، فیر جانے آں جی پاتھیاں دا پتہ کرن۔ اور ایہہ کپڑے پئے ساڈے دھون والے۔ کھانا کھا کے میں تے فیر آنا، دھپ لگی سی کافی، اور نہا کے تے کپڑے چینج، اور جیویں کپڑے چینج کیتے نہا کے تے موسم خراب ہو گیا۔ چلو جی، کپڑے بنھدے آں، اج تے دھپنے نہیں ہے، انشاءاللہ جی کل نکلے گی نا دھپ، فیر دھوواں گے، کیونکہ ہن تے لگنی سردی، دھو وی لئے تے شام تک تے سکنے کوئی نہیں ہے، تے کل ہی دھوواں گے جی۔ برتن دھو لئے سی، میں کہیا ذرا تھوڑی جیہی صحن دی جھاڑو لا لواں۔ ایہہ کہ ہن موسم تبدیل ہو جائے گا نا، جیویں دھپاں لگن گیاں، فیر ایہہ کہ ویہڑے دے وچ نا مایا وغیرہ پھیراں گے، کیونکہ کچا اور مٹی مٹی ہے۔ سیلاب دا کر کے میں نا مایا وغیرہ وی نہیں سی پھیری۔ جدوں دے اسی آئے، اک دفعہ مایا پھیری سی کمرے دے وچ، تے ہجے تک سمجھو کہ سیلاب سکی کوئی نہیں ہے۔ ایہہ ہے بھئی موسم چینج ہو جائے گا نا، تے گرمی آئے گی، فیر مایا وغیرہ روزانہ تھوڑی جیہی پھیر لئی، فیر ایہہ کہ مٹی نہیں اڈیا کرے گی اور پکا ہو جائے گا سارا۔ لو جی، میں کہیا پہلے میں برتن دھو لواں۔ اور میں منگایا جی نا، کل آئے سی اوہ سرف صابن والا آؤندا ساڈی گلی وچ ریڑھے تے، کھلا سرف ویچدے نیں، سرف اور کھلا صابن، کالا صابن لیا میں۔ ایہہ دیکھو، برتن دھون واسطے نا۔ ایہدے نال ایہہ فائدہ ہوندا کہ جیہڑے سلور دے برتن آ، پتیلیاں، جیویں اسیں اگ جلانے آں، پتیلے کالے ہو گئے، پتیلیاں کالیاں ہو گئیاں، کالا صابن تھوڑا جیہا کوچی لا کے اور ریت لا کے اوہنوں اچھی طرح پتیلی نوں دھوئیے نا، تے اوہ پتیلی بڑی سوہنی نکھردی اے۔ میں کہیا ایہدے نال ایہہ کہ سلور دے برتن دھو لیا کراں گی، دوسرے صابن دے نال جیہڑا نا دوسرے برتن دھو لیا۔ تہہ لاؤ بورے نوں، تہہ لگاؤ۔ اسیں جا رہے آں جی ہن پاتھیاں لین۔ نال والی اما نوں پچھیا، کہہ رہی ایتھے نا کافی تھوڑا جیہا دور جانا پینا وا، ایہہ اے کہ پاتھیاں مل جان گیاں۔ چلو جی، میں کہیا ہن شام نوں روٹی تے بنانی اے نا۔ چلو فیر منیب چلیے۔ چل اللہ کرے سکیاں پاتھیاں مل جان، نہیں تے شام نوں کیونکہ تندور وی نہیں بلدے تے روٹی کتھے پکاواں گے۔ چلو کوئی تے ہوئے گا، جانے کتے نہ کتے لبھ کے لیاواں گے ای۔ پاتھیاں لین، شکر اللہ دا مل گئیاں نیں۔ اوہ وی بیٹھا سی پھٹے۔ آ لے، چل۔ اجے اینیاں کو لئیاں نیں کہ چکیاں جان۔ ہاں، گنڈھ مارنی۔ کھلوتا نا، آ جا اورے۔ ایدھر لے آ، ایدھر لے آ تے ایتھے تاں بنھ۔ چل۔ میں کہیا ایہہ وی چکیاں جان، اگر زیادہ پوا لئی نا، مطلب سکیاں ہیگیاں نیں۔ ایہہ اے کہ فیر چکر لا لاں گے، فیر لے لا لئیں۔ ایتھوں سارے ایدھر نوں جائیں گی نا، پاتھیاں سکیاں۔ ہاں نا ای اے، ایدھر سارے دیکھو جی، ایدھر مجھاں گاواں۔ اوہ اگے وی ہیگیاں۔ ایتھے توں گواچدی نہیں۔ اوہ سامنے میری بھنیویں بیٹھی۔ اوہ نال والی اما دے نال آئی، میں کہیا مینوں اینی دور دور تک نہیں پتا، کہندی نہیں پاتھیاں تے مل جاندیاں نیں۔ چلو، چکو، چکو، چک۔ ایہہ ہن چکنیاں پینیاں۔ چک۔ ہاں۔ آئے، چک لیا جی۔ آ جاؤ۔ آ جاؤ جی۔ لے آئے جی، بڑی دور سی، بڑی دور سی۔ تھک گئی میں۔ ساہ لے لے کے آئی، رستے چ رکھ لیا ساہ لین۔ فیر چک کے تر لئے۔ کافی دور سی، ایتھے لاگے کتے ہے ای نہیں سکیاں، جتھے وی جاؤ گلیاں، جتھے وی جاؤ گلیاں۔ ایہہ آ وی چلو مل گئیاں، ساہ لئیے ذرا۔ جیہڑے کوئی ماڑے چنگیاں ہون گیاں وچ گلیاں، خیر، اوہ فیر آپے بندہ ایتھے گھر دھپے پا لیندا اے۔ فکرا وی پانی پیا۔ ہاں جی۔ میں اس طرح باہر، میں کہیا دیکھاں جی دکان والا موٹا بھائی کی کرن ڈیا۔ سوچن ای ڈیا کھلو۔ تے گل کرن لگے، ہر گل ای گل نہیں، موٹا بھائی۔ موٹو بھائی، اسیں ناں ای پا تا جی دکان والا موٹو بھائی۔ بھین بھراواں نوں پسند آیا ای تے ہونا ای اے، جے آیا تے ضرور دسنا کمنٹ وچ۔ اور اسیں پھٹا صرف سنگل ای رکھیا اے باہر، دوسرا چیزاں والا نہیں باہر کڈھیا۔ جدوں دا موسم خراب اے نا، اندرے ہوندیاں وا چیزاں، بچے آندے نیں۔ ہاں جی، کوئی وی چیز لینی نوں پتا ہووے، دودھ وی ہے۔ رس لینے نیں؟ اچھا، رس لینے بچیاں نے۔ رس کے پاپے؟ پچھ کے آ، پاپے کے رس؟ اوئے پاپے، رس۔ بچے۔ پاپے۔ او پاپے دے دے۔ بچیاں نوں کنا پتا اے کہ پاپے رس اک چیز ای ہوندی اے۔ ہور دے۔ کنے؟ کنے پیکٹ لینے؟ دو پیکٹ لینے نیں۔ ہن ایہدی وی پیکنگ ہون ڈئی۔ ہاں جی، ایہدی پیکنگ سگوں صحیح اے۔ 30 روپے بقایا۔ جمع کرا دے۔ بقایا ضروری لینے آ۔ چلو۔ ایہہ اے کہ بچیاں نوں پتا نا، فیر گھر آ کے ای اگر کسے ٹائم دروازہ بند وی اے نا، ندیم کتے گئے وی آ، فیر دروازہ کھڑکا کے دودھ وغیرہ، اوہ جیہڑی چیزاں پئیاں بچے گھروں لے جاندے نیں، ایہہ فائدہ ہو گیا۔ ہاں، شکر اے، شکر اے مالک دا، سوہنا گزر بسر ہون ڈیا۔ ایہدے نال ای اللہ خیر کرے، اسیں انشاءاللہ اگے ہور دکان وڈی کر لینی اے۔ اللہ تعالیٰ نے دیکھیو کیویں برکت پانی اے۔ ترقی۔ ترقی، انشاءاللہ جی۔ فیر اسیں اڈاں گے انج انج کر کے۔ نہیں جی، اسیں رہنا اوویں دا ای انشاءاللہ۔ دکان وڈی ہو جانی اے ساڈی، تھوڑے دن ہور اے۔ تے انشاءاللہ سودے وغیرہ وی آن گے۔ ظاہر اے آہستہ آہستہ ایہہ کوئی کم وی ہوئے تے موبائل وچ بیٹری لا دو جی، کیہڑی گل اے جی۔ اور میں بنان لگی جی چائے۔ دل کر رہیا مینوں چائے بنا دو۔ دوپہرے چائے نہیں پیتی۔ چلو جی، میں تاں چائے بنا دینی آں اور میں وی پیواں گی جی۔ تے جی، ایہہ ساڈی اج دی ویڈیو سی۔ بھین بھائی پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے نیں، سب نوں السلام۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ چائے پینی تے آ جاؤ۔